انسان دا فرشتہ پر مدو غلطی لے کیڑی ولتا اللہ پتہ نہیں دبانا ولا جلے کہ مولی سے بنا غلطی کیڑی بے خلق دا شایا بے اصلاح کوا دغتا اللہ اللہ جلے ودغتا اللہ اللہ جلے خیر دا بخبلا چار پیرا کوا وکدا سے تغیری چونا مانے شا تنی بے مو جانتا ملا اترا بے خدای دے پڑے در سنگین گنانا پسر شا در سنگین گنانا پسر شا جنا سڑائی میرنا پرشتنا ہوتی جو تازبیحات ما پیرا کیڑی تحجود ما پیرا کیڑی شراب موابین یاتا ہوں میں تبلیغ محنات یاتا ہوں آسے میں پیرا کیڑی کوئی ومانا سمیری جتشی تروس کرنا آزی تکلیف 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 تب ادا پلا زندگی کو ہسٹری بندہ نظار ہو شوا کھل دے ملا طالب حافظ کاری پرمدہ تلکڑا کتانگڑا دے میں بیشور تولسا اللہ رسول فرمائی حملت القرآن اولیاء اللہ قرآن سرے نسبت تدا دے اللہ ولی دا حافظ دا دے اللہ ولی دا عالم دا دے اللہ ولی دا مفتی دا دے اللہ ولی دا شیخ الحدیث دا دے اللہ ولی دا چنائی دا دے اللہ ولی دا ظلمی اللہ رسول فرمائی دے اللہ ولی دا اس نے اللہ اعلان تبیر ہنسا رب کائنات تو گناہ شش اللہ کو ہو سکیری دعا گناہی ندی چٹر کو ہو سکیری بنے جنگ اعلان بھائی یہ سود دا یہ سود ببارش اللہ فرمائی فأسنوا بحرب من اللہ ورسولہ اللہ رسول جنگ قدم لاؤ کری سیچ سود نہ نپسٹ کری یہ در ہم سود کول 36 مرتبہ زنا کول نسا گناہ دا دوام گناہ چا اللہ دے جنگ اعلان بتائی زنا نہ دو شراب شل ندی اغا چوری کول ندی اغا قتل ندا اغا رشوت ندا اغا اخلاق ندو المنصب پرش دول ندی ادھے حج و دے زکاة پرش دول ندی امام آنا دا ندی چھ دا غاڑ گناہینا ندی دا غاڑ گناہینا ندی اللہ دے مرانا کو ہو سکے چھ دے جنگ اعلان کئی غیر ہنسا دوام گناہ کی تجھے اللہ جنگ اعلان کئی اللہ رسول ہوئے چھے قرآن سارا انہیں باتری دے اللہ ولیدہ اس کے علاوہ اعلان ہوا ومن عاد لی ولیا فقد آزنته بالحرب اللہ لی سکت مد ولی سر دشمنی کئی ایک سر مد طرف ندی جنگ اعلان دا وہی زرمان دے انسان دا زنوی فوج حکومت پولیس دا زنوی سکت جنگ اعلان کئی چاچی پاوش اسمان برولا وہ انسانی دے بینتی بکرا تو یہ چیزر ٹولا عمال پیرا کہوں امامان سامیری اللہ دی جنگ اعلان کر سرا کر دو تو یہ چیز مجھے ساماسی اس اتمان دے بار دیر سنگین گناہ دا تو علماء ویسو راول